پر میرا باپ بھی کوئی نہیں، اج ماں بھی کوئی نہیں، ماں باج محمد بادشاہ ایک کون کرے رکھوالی۔ میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے بے شک مغرور لذت دیں دی بات دنامات والی، پھر نہیں لب دی دنیا اندر الفت ماما والی۔ نوجوان بچی کی شادی ہوئی تو انہیں عرض کی تھی یا اللہ میں نو پتر عطا کر۔ ایسی کملی والدی دیوانی کہ کہنے لگی سونے یا ربا پتر دے میں گا تو دا نام بھی محمد رکھا گی، تیرے محمد دین دا عالی بناوا گی۔ اللہ نے بڑا سونا جا لال عطا کیتا تے ماں بڑے چاواں نال پہ پال دی، مگر بچہ جب ٹرن پھرن دے قابل ہویا تے ماں نے غور کر کے دیکھیا کہ پتر ٹھوکراں کھا کھا کے ڈگ دے۔ ماں نو خیال آیا یہ ڈگ دا کیوں ہے، غور کیتا تے دیکھیا تے ماں دا کلیجہ کھپ گیا کہ پتر اکھاں تو نبینا ہے، اکھاں چ نور ہی کوئی نہیں، پتر پیدائشی نبینا پیدا ہویا۔ نوجوانوں ماں نے مصلی بچھا لیا، سجدے تے رون لگ پئی، رو کے عرض کر دی یا اللہ میں دانی سی مگیا، عرض کر دی یا اللہ میں تے پتر مگیا سی، پتر دے گا نبی تے دین دیالی بناواں گی۔ عرض کی دی یا اللہ اکھا تو نبی نائے، عرض کی دی یا اللہ دنیا دے سہاریاں دا محتاج سجدے جرو کے عرض کر دی نیلی چھت والی آؤ، تینوں تیرے محمد نور دا واسطائی میرے محمد آنکھاں دا نور واپس کر دے۔ رو دیا ماں دی اکھ لگ گئی، ایک سونا جیا بابا خواب دے اندر آیا، فرمایا بیٹی سر چک لے، اللہ نے تیرے پتر دی آنکھاں دا نور واپس کر دیتا۔ ماں نے اٹھ کے ویکھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا، اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے، جنہوں دنیا امام بخاری کہندی۔ سب قبلہ جنہوں آج دنیا امام بخاری کہندی ہے، اور امام بخاری تے اکھا تو نبی نے پیدا ہوئے سن، یہ تے ماں دی دعا ہے نا۔ آج بھی کوئی جا کے امام بخاری نو پوچھے تے قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، اے ہزارہ محفلہ سج دیاں تے لکھا کروڑاں تے ارباں والی زمانے پر ہر محفل نعرہ لگ دے اللہ محمد 4 یار حاجی خواجہ کتب فرید حق فرید یا فرید۔ جا کے پاک پتن بابے فرید دربار تے پوچھو بابا انہیں والی نے پر نعرے تیرے کیوں لگ دے نے؟ آج بھی قبر جو آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، او بولے جنہوں اپنی امی نال پیار ہے، بے مرشدہ چپ روے تے مرشد والا بولے سبحان اللہ۔ آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، اور ماں جنہیں بچپن چا آکھیا پتر فرید نماز پڑھیا کر، عرض کی تھی امی نماز پڑھیے کی ملد ہے؟ ماں نو پتہ سی انہوں شکر پساندے، امی فرمایا بیٹا فرید نماز پڑھیے رب شکر دے دے۔ اذان دی آواز آئی نا تے آکے تے امی نو کہہ لگے امی نماز پڑھیے، امی نے فرمایا بیٹا تو وضو کر میں مصلی بچھاواں، آپ وضو فرما دیتے، ماں نے مصلی دے نیچے شکر دی پوڑی بنا کے رکھ دیتی۔ نماز پڑھی تے آکھے امی شکر تے نہیں ملی، امی نے فرمایا بیٹا جب نماز پڑھیے تو شکر مصلی دے نیچے ہو دیئے، مصلی اٹھایا شکر کھا دی لطف آیا، اگلی اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے، ماں نے پھر فرمایا فرید تو وضو کر میں مصلی بچھاواں، امی نے پھر شکر دی پوڑی بنا کے مصلی دے نیچے رکھی۔ اس ماں دی عظمت تو صدقے جاواں جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا۔ ایک دن بارو کھیل کے آئے تے آکے آپ ہی مصلی بچھائے تے نماز شروع کرن لگے، امی بیک کے فرمایا وے فرید پتر وضو دے کر لے، عرض کی تھی امی وضو میں بارو کر کے آیا، اتنا کہہ کہ آپ نے نماز دی نیت کر لئی۔ نوجوان ادھر فرید نے نماز شروع کی تھی، ادھر ماں نے مصلی بچھا لیا، سجدے تے رو کے کہن لگی یا اللہ
اج ماں دی عزت رہ جائے عرض کیتی اللہ جو ماں دی لاج رہ جائے اج شکر دی پڑی نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا عرض کیتی اللہ کدھر فرید بے نمازی نہ ہو جائے اس درد نال مار ہوئی نوجوانوں در فرید نے مسلح چکیا دیکھیا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے آواز دے کے کہنے لگی اماں آخی ہے اماں نے خیال آیا شکر نہیں ملی ماں دوڑ کے آئی دیکھے شکر دا دریا پہ چل جائے اماں سینے لا کے متھچ میں آؤ کرمان لگیاں فریدہ اگے میں رکھ دی رہی ہاں آج وہ نہ رکھی میں رکھ دی ساج سائیاں آپ رکھیے پتہ لگیا ماں دی دعا پاویں فرید ہوئے پاویں امام بخاری ہوئے اجازت دے وہ تے میں ایک گل اور حضرت سلطان باہو دی نہ سنا دے چلو تسی نہیں بولے پھر کدے سنا دے واقعی نہیں سبحان اللہ باندھی نال دے بندے نہ مشورہ کر لو جے بن دیئے تے روند نہ مارو تے اچھا بولو سبحان اللہ ہاتھ کھڑے کرو میں پتہ لگے میں جوندے جاگ دے نبی پاک دے نوکرہ چو بیٹھا اس مسجد کی دیواراں جو سبحان اللہ دی آواز نکلے پورا سال جڑا نمازی آوے انہوں پتہ لگے تھے نبی پاک دا میلاد ہویا سنی سبحان اللہ کہہ کے گئے سان میری تقریر ہے جو سبحان اللہ انہیں کہنی ہے جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاندا ہے کیونکہ امی نو جی کہندا تے رواج ہی نہیں نہ رہا ابو نو تے کوئی نصیبہ والا ایک کوئی بندہ جنہوں تسی جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے اے جیاں نو جی کہندے ہیں میں یہ نہیں کہندا بالان دی ماں نو جی نہ کہو پر اپنی ماں نو جی آکھیا کرے او بولے جڑا اپنی امی نو جی کہہ پہ بولا دا سبحان اللہ ہو روچا بولو سبحان اللہ عارف کری رحمت اللہ علیہ فرما دل باپ مرے پھر ننگا ہووے پیر مرن کڈ خالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ماما باج محمد بخشا کون کرے رکھوالی ایک دن ابو جہل نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ سرکار روندے روندے کعبے دی اندر آ گئے ادھر چاچا میر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رون لگی پئی امیر حمزہ فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا ہوا نکل گئی این لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندا سی چاچے نے پوچھے کیوں روندا ہے کہن لگی سنے آیا ابو جہل نے مارے آئے کہن لگی او دی ماں زندائیوں دی آج انج کلیاں نکرہ چھپے کے نہ روندا چاچے دا خون کھولے آؤ جا کے آئے ابو جہل دے سرج کمان ماری او دا سر پھاڑ کے کعبے دی اندر آگئے نبی کریم پڑھ کے سینے لایا کہن لگے سونیا چپ کر جاؤ میں تیرا بدل پہ آیا راوی لکھ دے نبی کریم نے چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی باپا نہیں آج کدے میرا بھی باپ زندہ یادا لوکی میں نو یتیم سمجھ کے نہ مار دے آج کدے میری بھی ماں زندہ یادی انج ٹکرا جی کلیاں بے کے نہ روندا پر میرا باپ بھی کوئی نہیں آج ماں بھی کوئی نہیں ماں باج محمد بخشا کون کرے رکھوالی میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے بے شک مغرور لذت دین دی
دناما والی پھر نہیں لبدی دنیا اندر الفت ماما والی حضرت سلطان باہو رحمت اللہ علیہ جدو جوان ہوئے نا کہ آپ دی امی نے ایک دن بلا کے فرما پتر تو جوان ہو گیا تو ہن کسے مرشد دی تلاش کر تے جا کسے ولی دے قدم جو بیٹھ آپ دی ماں دا نا سی راستی آپ فرما دے سان راستی از راستی آ راستی فرما دے سان بھلا ہوئے میری ماں راستی دا جنہیں میں نے راہ راست تے لگا دیتا ہے ماں نے فرمایا جا پتر کسے مرشد دی تلاش کر اے اس طرح ماں نے مشرق وال انگلی دا اشارہ کیتا ماں نے فرمایا جا پتر کسے مرشد دی تلاش کر اے اس طرح ماں نے مشرق وال انگلی دا اشارہ کیتا آپ مشرق وال ٹر پہ ایسے ماں دے فرما بردار پتہ چلے آکے رستے چ کوئی اللہ دے ولی نے حضرت سید حبیب قادری رحمت اللہ بڑی جلدی اللہ دا ولی بنا دے دے آپ انہوں کو تشریف لے کے گئے تھے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نے کہنے لگے حضور منوں بھی مرید بناؤ آپ ہر ویلے پانی دی ایک دیگ گرم رکھ دے سن پانی ابل دے جیڑا نواں مرید آندا ہے انہوں فرما دے ادھے وچ ہاتھ ڈبو وہ ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دے حضرت سلطان باہو نے کہنے لگے پتر او دیگ گرم میں جا کے تو بھی ہاتھ ڈبو تے ولی بن تے آپ نے عرض کی تھی شاہ جی میرا دیگ نال کم نہیں بندا موتی چوگ جنہ دے ہومن او نہیں چوگ دے دانے وہ جڑے موتی چوگن والے ہوں دو دانے تے نہیں چوگ دے عرض کی تھی حضور ایک دیگ نال میرا کم نہیں چلنا حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ فرما لگے اچھا پتر پھر تو ولایت محنت کر کے لینی ہے تے جا تیری ڈیوٹی ہے کہ مسجد دی ٹینکی دا پانی بھریا کر تے لوگن وضو کرایا کر آپ دریا دے کنارے گئے تو پانی دے کے لوٹا بھر کے لے آئے تھے ایک کی لوٹا ٹینکی جو ڈھیلیا تھی کو لوٹے نالی ٹینکی بھر گئے وہ جڑے پرانے مرید سن انہوں نے آکے بابا جی یہ کوئی عجیب ہی نوجوان ہے انہوں کوئی لوٹے نہ ٹینکی بھر دیتی ہے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ نے سلطان باہو نے سامنے بٹھا کے ویکھیا تے متھے چ نور دی لاٹ پہ چمک دی آپ نو خیال آیا ہووے نا تے انہوں میں چیک نہ کرا ایک چیز کی ہے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ غائب ہو گئے نظرہ تو اوجل ہو گئے حضرت سلطان باہو رحمت اللہ علیہ بھی غائب ہو کے نا روحانی طور تے پیچھا کیتا دیکھا تے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے نا تے کسان بن کے تے کھیتاں چ حل پہ چلا دے سلطان باہو بھی پیچھے جا کے نا تے حلو تے ہاتھ رکھ کے کہنے لگے شاہ جی یہ ساڑھے ہوں دے حل تسی تے نہ چلاؤ شاہ حبیب قادری ویکھے اتھے بھی آ گئے ہاتھ پکڑ کے تے واپس آیا جے آسانے تے آکے بیٹھا لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے حضرت سلطان باہو بھی روحانی طور تے پیچھا کیتا یہ کہتے شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مندر دے باہر بیٹھ کے نا تے ہندوان دے متھے تے تلک پہ لگا دینے آپ سامنے بیٹھ کے کہتے ہیں شاہ جی تلک میں نو بھی لایا جائے شاہ حبیب قادری ویکھیا ایتھے بھی آ گیا پھر دامن پکڑ کے آستانے تے آئے اجے بیٹھے تے شاہ حبیب پھر غائب ہو گئے نوجوان حضرت سلطان باہو نے بھی روحانی طور تے پیچھا کیتا دیکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ کے مسجد قریب بن کے نکے نکے بچہ نو قرآن پہ پڑھا دین سلطان باہو بھی بچہ بل کے سامنے بیٹھ گئے کہنے لگے شاہ جی میں نو ہی پڑھایا دے شاہ بھی وہ دامن پکڑ کے آستانے تے لے آئے سامنے بٹھا کے فرمان لگے نوجوانا میری زندگی دیا راتاں مسلح تے گزر گئی ہاں نہ پھرے مقام لین تس تو کتھوں لے کے آیا ہے کہنے لگے شاہ جی جیڑی آمن دلہ تسی پہ وقت دے ہو کہتے ماں نے دودھ پلا دیا بھی کھائیاں
मां ने दुध पिला दे भी खा दित्तियां सन जड़ियां तुसी हुण पे वखांदे हो पता चलिया वली किसे दौर दा कोई भी होवे पिछे दुआवां मांदियां दुआवां जे मैं तुहानू तफसील सुनावां एक एक वली दी ते फिर मैनू कई रातां दरकार हैं पर ये चूंकि खत्म शरीफ है बाप दा तो आइए दो चार मैं तुहानू गल्लां ते रिवायात बाप दे हवाले नाल भी अर्ज करा साल लखां हाजी हज करके आ रहे हैं कुछ मौजूद हैं अल्लाह मेरे और तुहाडे नसीबां च करे ते बार बार करे कुल्लोवाल वाले तुहाडे कोल एयरपोर्ट है सुबह जाके एयरपोर्ट ते वक्त मिलिया ते खलो के जेड़ी हाजियां दी फ्लाइट आवे ना किसे हाजी साहब ने पूछो हाजी साहब लाखों रुपए लगा के गए सो उत्थे गर्मी च इतनी शदीद गर्मी च हज करके आए कई हाजी गर्मी की वजह तो फौत हो गए कोई कैंकरियां मार दे इतना रश फौत हो जाते इतने लाखों रुपया लगा के इतनी मेहनत का हज करके आयो ते सऊदी अरब वाले जड़ा सनद दी है गारंटी कार्ड देता है सर्टिफिकेट देता है कि जाओ हाजी साहब बड़ी मेहनत का हज किया कबूल हो गया है उस सर्टिफिकेट ते विखाओ हाजी साहब कहेंगे कोई सर्टिफिकेट नहीं कोई सनद नहीं कोई गारंटी नहीं कि हज कबूल हो गया कि नहीं गारंटी कोई नहीं क्योंकि हज कबूल या नहीं रब नूं पता है तेरे ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया काबे गया हज करके आवे कबूल होवे या ना होवे पर सैयद आलम ने फरमाया जेड़ा सुबह उठ के खुश हो के अपने बाप दा चेहरा वेखे ते चेहरा वेख के मुस्कुरा देवे अल्लाह दे नामा अमाल च एक कबूल हज ते दो उम्रे दा सवाब लिख दे तुसी सारे नहीं बोले थे सुभान अल्लाह क्या इतने पढ़े लिखे नौजवान बैठे काबे गया गारंटी नहीं कि हज कबूल होवे या नहीं पर मेरे नबी ने फरमाया जेड़ा सवेरा उठे ते अपने अबू दा चेहरा वेखे ते मुस्कुरा दे उस नौजवान की गल नहीं जेड़ा सारी रात कुल्लूवाल दे चौक च खोल हो के ते अपने यारां नाल हसदा खेडदा होटलिंग करदा ते टिक्के कबाब खांदा ते घर जांदा अद्धी रात वेले ते अबू पुछन कित्थों आया है ते अबू ने जो घूरी पा के वेखे कि अबू अगला बेचारी रात अगली रात पूछे ही ना कित्थों आए इस घर को आग लगी घर के चिराग से उस नौजवान की गल नहीं जेड़ा अबू ने अखियां कड़ के वेख ले ओदी गल जेड़ा उठे अबू दा चेहरा वेखे ते मुस्कुरा देवे यानी अबू नु वेख के मथे त्यूड़ी ना पावे वट ना पावे अबू नु वेख के ओदा दिल खुश हो जाए मुस्कुरा देवे फरमाया बस इतने काम नाल अल्लाह ओदे नामे अमाल च एक कबूल हज ते दो उम्रियां दा सवाब लिख देंदा उधरों आवाज आई या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नु दो बारी वेखे मेरे आका फरमाया नु दो हजां दा सवाब इधरों आवाज आई या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नु तीन बारी वेखे मेरे आका फरमाया 3 हजां दा सवाब और बाहरों आवाज आई कमली वाले जेड़ा रोज अबू नु 4 बारी वेखे सैयद आलम ने फरमाया कि 3 ते 4 दी गिनती च पैदे हो फरमाया मेरे रब दे घर को घाट है फरमाया रोज अबू नु 100 बारी वेख्या कर रब 100 हज दे सवाब अता करेगा तेरा काबा किबला हज तेरे बेड़े अबू नु जिन्नी बार वेखे ते मुस्कुरा देवे उतने हज दा सवाब है जिन्हां दे बाप जिंदा ने ना तुसा कदे गौर किया ईद गुजरी ना ईद वाले दिन सारा जमाना नवे कपड़े पा के खुशियां पे मनाता सी ते जिन्हां दे मापे टुर गए वो ईद वाले दिन कब्रिस्तान जाके मां ते बाप की खबर ते बैठ के पे रोंदे सन उन्होंने ईद दी खुशियां भी खुशियां नहीं लग रही उन्होंने मापे याद आ रहे तुसी अपने मां ते बाप नु सुबह उठ के वेख के ना ते मुस्कुरा दिया करो आप भी खुश होवो ते अपनी अम्मी नु अबू नु खुश रखो अल्लाह तेरे नाम अमाल च उतने कबूल हज दा सवाब लिखदा रहे जे बाप दी कदर पुछनी है ते आज इस बेटे को पूछ जिन्हां दे सिर तो बाप दा साया टुर गया मेरे के यार दा अबू फौत होया ते मैं फातिहा पढ़न गया ते कहन लगे आसी साहब
رب کعبہ دی قسم ہے لگدا جویں آسمان تو علاوہ میرے تیرے سر تے سایہ ہی کوئی نہیں رہا اج مینوں انج لگدا جو بے سہارا تے بے آسرا ہو گیا پوچھ باپ دی قدر اس یتیم کو لوں بچہ باپ دی انگلی پکڑ کے بازار جو گزر جاوے تے ابو دے نال چل دے انہوں انج لگدا جویں سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ ابو نال میں جڑا منگیا میرے ابو نے وہی کھلونا لے دینا باپ دی قدر پوچھنی ہے اس کو لو پوچھ یار کو کسے دے بچے نو تھپڑ مارے نا تو بچہ کہتا ہے میں اپنے ابو نو دسا پر یتیم نو کو جھڑک مار دے تو یتیم یہ نہیں کہہ سکتا میں اپنے ابو نو دسا کیونکہ دا باپ کوئی نہیں باپ دی قدر کسے یتیم کو لو پوچھی یتیمی کتنا بڑا عارف گڑی رحمت اللہ علیہ فرما دل ماں مرتے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا بیلا اے باپ مرنے تے محمد بخشاؤ مک جاندہ جن میں لاؤ اے باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جن میں لاؤ اے باغا دے بچی ہری اللہ تو پھر ڈالی ڈالی جنہ باغاں دے مر جان مولی پھر رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جان مولی رب اونا دا والی نوجوان ایک منٹ اٹھ کے گارنٹی دے کہ آسی صاحب میری جیب جو سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تیرا پڑھے لکھے نوجوان کوئی نوجوان ایک منٹ اٹھ کے گارنٹی دے کہ آسی صاحب میری جیب جو سرٹیفکیٹ ہے کہ میرا رب میرے تے راضی ہے کوئی گارنٹی نہیں ساڑھے کو پر میرے آقا علیہ السلام نے فرمایا جو تو سویرے اٹھ کے بکھنا ہوئے نا کہ آج میرا رب میرے تے راضی ہے کہ ناراض ہے فرمایا صبح اٹھ کے اپنے ابو دا چہرہ ویخ یہ ابو راضی ہے سمجھ خدا راضی ہے یہ ابو ناراض ہے سمجھ تیرا خدا ناراض ہے فرمایا رضا الرب فی رضا الوالد باپ دی رضا وچ خدا دی رضا ہے یار اتنے تسی نوجوان پڑھے لکھیو کدے غور کیتا جے تہاڈی تے میری ماں دے قدمہ تھلے ساڈی جنت ہے ایئرپورٹ دے قریب کسے نوجوان دا 10 مرلے دا پلاٹ نکل آوے نا کسے دا پیریا ٹاؤن جا 10 مرلے دا پلاٹ نکل آوے وہ کہندہ میں بڑا امیر ہو گیا 10 مرلے دا پلاٹ میرا نکل آیا ہے اور یار جی دے کل 10 مرلے دا پلاٹ ہوئے وہ امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہو گئی اور مائی کتنی عظیم ہے اور کتنی امیر مائی ہو جدے قدمہ تھلے رب دی ساری جنت ہے پر کدے غور کیتا جڑی مائی دے قدمہ تھلے جنت ہے اور مائی ساری زندگی روٹیاں باپ دیاں پکان دی ہے کپڑے ابو دے دھون دی ہے ساڑی ماں قدمہ تھلے جنت رکھ کے تے جتی ساڑے ابو دی پالش کر دی ہے کیوں ماں اپنے شوہر دا یعنی ساڑے باپ دا کم کر کے اپنے آپ تے ناز کر دی ہے تے سچی دسیو میری ملت دیو نوجوانوں وہ جی دے قدمہ تھلے تیری میری جنت ہے جی دیاں او نوکریاں کر دیو بابے دی کنی کشان ہوئے گی او بابا کتنا
خدمت والا جدی ماں بھی خدمتہ کرے. آؤ میں تو آنے کہ مٹھی جی حدیث پاک دا مفہوم عرض کرا. سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ چ ایک نوجوان آیا. نوجوان کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت ایک مقدمہ لے کے آیا, میرا فیصلہ کرو. حضور علیہ السلام نے فرمایا جی بیٹا میں عدل انصاف والا نبی بن کے آیا. فرمایا جی کیڑا مقدمہ ہے, کدی شکایت ہے؟ تے بچہ قریب آ کے نوجوان کہہ لگا یا رسول اللہ میں تہاڈی بارگاہ چ اپنے ابو دی شکایت لے کے آیا. میری سرکار نے اس نوجوان وال ویکھیا کہ نبی کائنات دی بارگاہ وچ باپ دی شکایت. حضور نے پھر بھی بلایا, فرما بیٹا قریب آیا. فرما شکایت کی ہے, مقدمہ کی. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا, میری شادی ہو گئی, انہوں نے بچیاں والا تے میں جڑی پیسے کما کے لیا ماں, میرے ابو انہاں پیسیاں میں جو تھوڑے پیسے رکھ لیندے نے تے میرے ابو نو بلا کے سمجھاؤ کہ میرے کو پیسے نہ لیا کرن, میرے اپنے بڑے خرچے نے تے میں اپنے ابو دا وزن نہیں چک سکدا, میں اپنے ابو دا بھار نہیں چک سکدا, میرے کو نہیں دیتے جاندے باپ نو پیسے. میرے ابو نو منع کرو کہ میرے کو پیسے نہ منگے کرے. آج بھی تواڈے وچ بڑے نوجوان ایسے ہون گے نا جنہاں دے خیال آوندا ہوے گا میں نہ کما کے دیتا تے خبر ہے میرے باپ دا کی بنے. اس نوجوان نے بھی عرض کی تھی یا رسول اللہ میرے ابو نو بلا کے سمجھاؤ میرے کو پیسے نہ مانگے, میں نہیں دے رہے. ان سید عالم نے انصاف کرنا تھی. میرے نبی نے فرمایا ذرا کوئی اس نوجوان دے ابو نو جاندا ہے؟ ایک صحابی اٹھ کے کھلو کے عرض کی تھی یا رسول اللہ میں جاننا اس نوجوان دا گاؤں مدینے تے دور ہے, حضور میں دے ابو نو جانا. حضور نے فرمایا جاؤ تے بابا نو جا کے میرا پیغام دیو تے نو کملی والے مدینے پہ بلاندے نے. جنہ دا حج دا اس باری درخواست نکلی یا جی دا عمرے دا کدے محفل چ ٹکٹ نکل آوے کدے ویکھیا جے او بندہ روندا تے لوگاں نو گلے لگا کے کہندا لوکو مینوں کملی والے بلایا. او 15 صدیاں بعد جی دا عمرے دا ٹکٹ نکلے انہوں تے نبی نے بلایا تے جی دا دروازہ کھڑکا کے کوئی آکھے چل تینوں کملی والے پہ مدینے بلا دے. اس بابے دا کی حال ہویا ہوئے گا جنہوں کوئی آکھے آ تینوں حضور پہ بلا دے. اس بابے نے جدو پیغام ملیا تے بابا لاٹھی ٹیک دا کمر جھک گئی. وڈیرا جا بابا تے او آکے گلیاں میں جو پھردا رہا لوکاں نو کہندا لوکو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا اس نبی نے منوں بلایا جے, منوں حضور نے بلایا. بابا لاٹھی ٹیک دا کمر جھکی تے پسینہ پہ بگے تے بابا آ گیا مدینہ سے جواب. مسجد نبی دے دروازے چ کھلو کے بلند آواز نہ کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. کملی والے میرے بخت کتنے بلند سونے تسا مینوں یاد کیتا, میں واری تے قربان ہوں نہ راواں تو جنہ راواں تو تیرا پیغام جاوے. بابا آ کے میرے نبی دے قریب بیٹھ گیا تے عرض کردا یا رسول اللہ مینوں کیوں بلائے ہو؟ نبی کریم نے اس نوجوان وال اشارہ کر کے فرمایا بابا یہ نوجوان تیرا کیوں لگدا ہے؟ حکیم صاحب اس بابے نے جدو نوجوان وال ویکھیا میری ملت دے نوجوانوں ذرا توجہ میرے وال رکھو. بابا نے انج کر کے نوجوان وال ویکھیا تے جملہ پتہ کی بولیا, کہ لگا سونیا اے میری جان ہے, اے میرا پتر میری جان ہے. میرے نبی دی اکھاں چترو آگے تو رو کے فرمایا پھر آ جڑا تیری جان ہے نا اج تیری شکایت محمد دی بارگاہ چ لے کے آئی. بابے دی چیخ نکل گئی. عرض کردہ یا رسول اللہ میرے پتر نے میری شکایت کی تھی, میرے آقا دی بارگاہ شکایت کی. یار تیری شکایت کو تیرے ابو نو کرے تے تینوں دکھ لگدا ہے, او فلانے نے میرے ابو کے سامنے میری شکایت کر دی تھی تے جی دی شکایت نبی دی بارگاہ چ ہو جائے تے کرن والا بھی پتر ہوئے. بابا رویا تے میرے نبی بھی رون لگ گئے. عرض کرتا کہ یا رسول اللہ میرا پتر میری کی شکایت لگی رہا ہے. اج اتنی بات ہو رہی تھے نبی پاک دی بارگاہ چ اچانک جبریل آگے تھے. عرض کی تھی یا رسول اللہ فیصلہ بعد چوے گا. اللہ فرما رہے جدو بابے نو تہاڈا پیغام ملیا نا اے بابا مدینے ول ٹریا تے رستے چ اوندے نو اپنے پتر دے غم یاد آئے, دکھڑے یاد آئے. اس بابے نے اپنے دل وچ عربی دے شعر لکھے نے اپنے پتر دے غم وچ. اس بابے نے کہو پہلے شعر سنا. سید عالم نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے غم وچ کو جو شعر رکھے نے بابا شعر تو سنا. بابے دی چیخ نکل گئی تے رو کے کہنے لگا سونے تو واقعی سچا نبی ہے.
فرما کیوں؟ کہنے لگا سونے شیر تے میرے کناں نے بھی نہیں سنے، اور دکھ رہے تے میرے دل میں چینے جو سونے میں تے کدے کسی نے سنا ہی نہیں، سونے تے انہوں نے بھی خبر ہو گئی۔ میرے آقا نے فرمایا میں نبی ہاں، نبی ہوندہ ہی ہوئے جڑا بیٹھا فرشت ہوئے تے گل عرش تو پار دی سنا دے ہوئے۔ فرمایا بابا عربی دے شیر سنا، کلو والدے لالے والی والے، اس بابے نے پھر میرے نبی دے سامنے کھلو کے نا پتر دا دکھڑا سنایا عربی دے شیرہ میں۔ اجازت ہوئے تے میں سناواں پنجابی چھو نوجوان بابا کہنے لگا کملی والے جدو میں جوانے ہویا میری شادی ہوگی، میں اللہ دیوار کے جرد کی دیا اللہ ملنے کے پتر دے دے، عرض کی دیا اللہ ملنے بڑے پیدا سہارا عطا کر دے، عرضہ کردہ رہا یا اللہ ملنے پتر دے دے۔ میاں زابر ماں دینے سک پتران دی ڈاڈی ہون دی، آکھن لوگ سیانے اے میوان نبیاں بھی منگے کر کر عذر بہانے۔ بابا رو کے کہنے لگا کملی والے اللہ نے میں پتر عطا کیتا تے دنیا تے آیا میں نے پہلی بار ویکھے آؤ، سونے آمینو انج لگیا کہ میں دنیا تے میں دوبارہ آ گیا، عرض کی تھی سونے میری جان بن گیا۔ کملی والے ساری ساری رات دے سرانے بہ کے گزار دا رہے آؤ، عرض کی تھی سونے میری جدی جان بن گیا۔ اے روندا سی میں روندا سا، اے ہسدا سی میں ہسدا سا، عرض کی تھی کملی والے اپنے لباں جو لقمے نکال کے میں دے منہ ڈال دا رہے آؤ، عرض کی تھی سونے مکے دے مدینے دے پہاڑ گوانے سارا سارا دن انہوں کدے آدھے چک گئے، انہاں پہاڑاں دیا سیران کران دا رہے آؤ، عرض کی تھی کملی والے آؤ کدے بچپن چ بیماری ہو جاندا سی، اے دے مرم دے خوف نال میں جوندہ ہی مر جاندا رہے آؤ، عرض کی تھی سونے آؤ اے جوان ہونا شروع ہو گیا، انہوں بے کے میں نے لگیا میری صدرہ جوان ہو رہی آؤ، عرض کی تھی سونے ویلا بھی آ گیا، اے دی کمر سدھی ہو گئی میری کمر جھک گئی، اے دے بال کالے ہو کے میرے سفید ہو گئے، اے دے تے جوانی دی بہار آ گئی، میرے تے بڑے پہ دی خزاں آ گئی، آج میرا پتر انہیں جو گائے ہو گیا نبی دی بہار کھچیا کہ میری شکایتاں کردہ ہے، عرض کی تھی سونے میرے پتر نے میری کی شکایتاں کی دیا، فرمایا پتر کہندا یا پاجی میرے پیسے رکھ لیں دینے، فرمایا پتر کہندا میرے ابو نو سمجھاؤ پیسے نہ مانگے، بابا جی خامار کے رونے لگے پہ آؤ، کردے کردے سنے میریاں کمائیاں کھا کے پلن والا آج ایدیاں کمائیاں جو میرے حصے مک گئے، عرض کی تھی سونے میرا پتر میری شکایت کر دائے، پر سونے میں دے پیسے کی کرنے نے کملی والے وڈے رائے ہو گیا کمان جو گا نہیں رہا، میں سنیا مدینے والا نبی کہندا ہے جدو بیٹیاں دے بہنا بوے جے آ جانو ننو خالی نہ بیجے آج، عرض کی تھی سونے میریاں بیٹیاں ہوندیاں نے، اے دیاں بہناں ہوندیاں نے، اے دیاں پھپھیاں میریاں بہناں ہوندیاں نے، تے بیٹیاں نو دروازے جو آ جان خالی نہیں بھیجی دا، سونے اے دے کولوں پیسے لے کے اے دیاں تے اپنیاں بہناں نو دے، دے کولوں پیسے لے کے اے دیاں تے اپنیاں بہناں نو دے دینا، سونے میں بوئے تو دیاں نو خالی نہیں بھیج دا، یہ کمان جو گایو دا دے کولوں لے کے کدے نہ دینا، سونے بڑے رائے ہو گیا کمان جو گا نہیں رہا، اس بات دے کولوں پیسے مانگنا دیاں نو دینے ہو دینے، بابا روئی جا رہا صحابہ دکھڑا سن کے صحابہ دیاں چیخاں نکل گئیاں، میرے نبی دیاں قدمیت روئی آ گئے، سرکار اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے، اس نوجوان دے قریب گئے، او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ، او نبی جڑا پتھر مارن والے نبی دعاواں دیندا ہے، اس رحمت عالم نے نوجوان دے سینے تے مکہ مارے آؤ،
فرمایا باپ دیا شکایتاں کرنا والے سن محمد دی عدالت دا فیصلہ فرمایا انت و مالک لابیک فرمایا یاد رکھی جی میں تو اپنے باپ دیں تیرا مال بھی تیرے باپ دا میری ملت نوجوانوں میرے آقا نے فرمایا انت و مالک لابیک فرمایا جی میں تو اپنے باپ دیں تیرا مال تے تیری تنخواہ بھی تیرے باپ دی ہے اپنی تنخواہ بھی جو ابو نے 2000 تے 4000 دے کے اینا کیا کرو ابو جی تو اڈا حصہ ہے تو سی رکھ لو خرچہ مرچہ نہیں تو آپ اپنے باپ دا حصہ ابو دی تلی تے پیسے رکھ انہوں نے تیرے پیسے لیں جو لوڑ کوئی نہیں دل بڑا ہو جاتا باپ دا تے عرض کریا کرو ابو جی میں بھی تو اڈا حصہ ماں جو میرا حصہ بردہ منو دے دو تے باپ ایڈے سخت دل تے تنگ دل نہیں ہوندے کہ تیری تنخواہ رکھ لیں باپ ایک تیری تیری ساری تنخواہ واپس کرے گا تے نال دعاواں بھی دے گا میری ملت دے نوجوانوں ماں تے باپ دی قدر کرو صبح اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم جا اس دن کائنات تیری کنڈ کوئی نہ لگا سکے گا صبح اٹھ کے نہ دی دعا لے کے نکلیا کر تے جنہ دے ٹر گئے انہاں واسطے میرے نبی نے فرمایا جڑا جمعے دینے والے دن ماں یا باپ یا دونوں دی قبر تے جا کے انہاں دی بخشے دی دعا کرے میرے نبی نے فرمایا رب تعالیٰ دی سازر ہفتے دے صغیرہ گناہ معاف فرما دے دے ماں پہ دنیا تے رہن پھر بھی اولاد واسطے رحمت نے قبر تے ٹر جان پھر بھی اولاد واسطے رحمت نے تو اپنی ماں دی باپ دی قدر بھی کرو تے جنہ دے ٹر گئے انہاں دی قبرہ تے حاضری جمعے والے دن دی ضرور جایا کرو عبدالوہاب کہہ رہے ہیں کہ میں نے حضرت امام حسین دا بھی ایک دو واقعہ سنا دیو ٹائم کیا بیٹھا میری جدیدہ ٹائم پیچھے ہو گیا بھائی سوا تینوں بس بھائی حجر دا ٹائم ہو گیا پھر کدے آئے تھے انشاءاللہ باقی معاملات کرانگے اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے